وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. قال النبي صلى الله عليه وسلم الدعاء سلاح المؤمن إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت ذوق نال بڑی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. اونچی آواز نال بڑی الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ. الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا حبیب اللہ. اے زندگی مثل پھلانی بوٹی. سبحان اللہ. اے زندگی مثل پھلانی بوٹی تے بوٹی جھڑ دی ڈٹھی نہیں. اے زندگی مثل پھلانی بوٹی تے بوٹی جھڑ دی ڈٹھی نہیں. جڑی جھوک دے خوشیاں نہ مانیا او جھوک اجڑ دی ڈٹھی نہیں. جدا پکڑے موت کہیں ظالم کو, جدا پکڑے موت کہیں ظالم کو تے لاش اکڑ دی. سبحان اللہ سبحان اللہ. اے زندگی مثل پھلانی بوٹی تے بوٹی جھڑ دی نٹھی نہیں. جڑی جھوک دے خوشیاں نہ مانا او جھوک جڑ دی نٹھی نہیں. جڈا پکڑے موت کہیں ظالم کو تے لاش اکڑ دی ڈٹھی نہیں. جنازے توڑی چھاں سجنا دی میری قبر دھوپ دے سردی ڈٹھی نہیں. جنازے توڑی چھاں سجنا دی میری قبر دھوپ دے سردی ڈٹھی نہیں. اے ویلے ہی کو دے نہیں رہوے دے. سبحان اللہ. کیا بات ہے کر سب, کیا بات ہے. اے ویلے ہی کو دے نہیں رہوے دے تے مشہور مثال دنا دی. جڑے کل کو تھے ہن سج کھڑ دے مک گئی رونق ہو جا دی. نہ بھیڑ بھرا دا ساتھ نہ سنگت رہی پیو
حضرات محترم واجب الاحترام ذی قدر برادران اسلام تسا سچینے بیٹھے ہو سو کہ 11 بجے ختم ہے تے قاری صاحب کو ٹائم ہونے ملے ڈھیر لوگ سچینے بیٹھے میں چہرے پڑھتا بیٹھا برحال تسا جو لیٹ آئے وے ایک کوئی پوچھنا والا ہے تو حق کے 10:30 پونے 11 بجے جو تسا پہنچ دے پہ وے وال قصور بن گیا مولی صاحب دا اللہ دے بندے آمن دا مقصد چاول کھاون نہیں ہونا چاول روٹی دا بندہ ہر کوئی گھرو کھاندا رہندے اتھے آمن دا کوئی مقصد ہوندے کہ مرن والے واسطے کچھ تسبیح کٹھا کر گنسو تاکہ ایندہ ثواب مرحومہ دے روح کو پہنچے سو بہرحال حضرات محترم اللہ دے پاک قرآن دے وچو 15ویں سپارے دے وچو سورۃ بنی اسرائیل دے وچو آیات کریمہ تھوڑا جی آپ پڑھن دا شرف حاصل کیتے کیا بات دلی دعا کرو اللہ تعالیٰ این آیات مہدات کچھ معروضات عرض کرن دی توفیق عطا فرماوے مندے دا بیٹھا آمین کیڑا دا بیٹھا مندے دا بیٹھا کھولو زبان کھولو آج کھلی جدا بند تھی سی وال کچھ نہیں عطا فرماوے الحمدللہ آج زبان بشارت لوتھرا گوشت ہے آج کھلا ہے آج جو کچھ آنکھیں آنکھ سکتے جو کچھ ذکر کر رہے کر سکتے ہیں کیونکہ کھلی جو ہے تو اچھی آخوت اللہ اممہ مرحومہ دی بخشش فرماوے اللہ انہوں نے درجات بلند فرماوے اللہ مرحومہ دی قبر دے سارے منازل آسان فرماوے تو حضرات محترم اللہ دا پاک قرآن پڑھیں سورۃ بنی اسرائیل 15واں سپارہ سونے رب دا سونا قرآن سبحان اللہ صدقے توڑی سبحان اللہ دو صدقے اے اباسی ہونے نہ لامڑ پائے گے اگر اباسی آوے نا والے کھٹا ہاتھ ماریا مود دیتا کرو اے شیطان دے طرف ہوں دی اباسی کیونکہ جب سونا ذکر تھی وہ اباسی جلتی آنی ہے یا نیندر دے جھولے آنن یا اباسی آنن شیطان دے آیا جو بیٹھے میرے آنکھیں لگ تو دیکھئے توجہ کی بیٹھے برحال اباسی آئے بنے کھپا ہاتھ جڑا نا مونڈا گریتا کرو بات نہ پٹا کرو تاکہ دیکھنا لائے نہ کہ یہ بندہ جہل ہے پتہ لگے تو پڑھا لکھا ہے کیا بات ہے حضرات محترم اللہ دا پاک قرآن پڑھیں سونے رب دا سونا قرآن ہے اللہ فرمیندے وَقَضَا رَبُّكَ میرے والے دیکھو اے آمن ونجن والے اے آسن پہ ویلان دیسن پہ ہرزن پہ سب میرے والے رخ کرنی توجہ کرنی قرآن فرمیندے وَقَضَا ربُّکا سبحان اللہ پڑھو چاہ وقضا سارے رب دا نا گھنو چاہ رب دا نا گھنو چاہ سارے جڑا رب رزق دے دے ہوں دا نا گھنو چاہ وقضا ربُّکا اللہ فرمیندے تو آدھے رب دا اے فیصلہ ہے اللہ دا حکم ہے میرے رب دا حکم ہے کیندہ حکم ہے بولو کیندہ حکم ہے رب دا حکم ہے اللہ کیا حکم ہے تینا فرمایا اللہ تعبدو الا ایاہ سونا رب فرمیندے عبادت میری کرائے سبحان اللہ اللہ فرمیندے اللہ تعبدو الا ایاہ سجدہ میں کو کرائے بے شک کیا بات ہے کیا بات ہے جڑے فرانٹ دے پھس ویندے ہو تساں سبحان اللہ آکھو بیٹھے نا چلو پچھلے نہ آکھو دور بیٹھے تساں نیڑے بیٹھے آکھو بیٹھے سبحان اللہ سونا رب فرمیندے آج سونا قرآن سماعت فرماؤ عزیزان گرامی قدر اللہ دا پاک قرآن ہے میرا سونا رب فرمیندے ربک اللہ تعبدو اللہ تعبدو الا ایاہ سبحان اللہ میرے سونے رب دا سونا قرآن مومن توجہ کرے مومن قرآن کو سن دے سینہ ٹھڑ دے منافق سنے سینہ سڑ سڑ ویندے ویدن محمد دا نوکر مومن قرآن سنے اکو سینہ باغ بہار پھیوے دے کیونکہ اللہ دے قرآن دی تلاوت
سبحان اللہ سن مومنا حاجی صاحب دی والدہ ماجدہ دی گل خانی دے آمن والا آج توجہ فرما لوگ آدم سنی نہ قرآن پڑھ دن نہ حدیثہ پڑھ دن آج سن رب دا قرآن سن اللہ فرمے نے رب دا فیصلہ میرے رب دا حکم اللہ کیا حکم تیرا فرمایا اللہ تعبدو الا اللہ فرمے نے عبادت میری کرائے توجہ سجدہ میں تو کرائے میری بارگاہ وچ جھکائے بندہ اللہ دی بارگاہ وچ جھک ویندے عرشان خدا راضی تھی نے مدینے دے اندر زہرا سبحان اللہ کیا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ علی مسلمانوں تیرا نماز نصیب تھی پوئے اللہ کا شکر ادا کیتا کرو کہ رب میں کو سجدے دیے توفیق دے دیئے اللہ کا شکر ادا کیتا کرو اگر نماز نصیب نہ تھیوے مل فکر کی کرو رب ناراض اپنے گھر دے آون دی توفیق اللہ اکبر اللہ تو جو آنکھیں میں مسجد جنیوے نہ میں نماز پڑھنی ویدا تیرا قصور کہنی تیرے واسطہ سودا کہنی ہے میرے رب دے بندائے کہیں کو مسیح جہاں دے وے کہیں کو نام دے وے اتھے عاشق نے ترجمانی چکی دی ہے وعدے روکے مسجد آنکھیں محراب کو رو مسجدی آنکھیں محراب کو میرے وال لکھا ہے میں تو کہا کہ نہ ویلا نے انہیں دیکھو یا انہیں کو روک دو یہ دیکھو نا میرے وال دیکھو روکے مسجد آنکھیں محراب کو آ نکل جلو اشاروں کیا بات ہے جیو پہ کر سب جیو پہ کیا بات ہے کر سب کیا بات جملہ وزنی دینا پیا بے شک رو مسجد آنکھیں محراب آ نکل جلو اشاروں مسلمان اساں وچ وڑتے نہیں اساں کیندے نال گزارو سن اذان محمدی کو لنگھ ویندن بارو کیا بات ہے کر سب کیا بات ہے جیو پہ کر جڑے سب مسیح تے ویندے وے او بولو کیا بات جنہاں کو اللہ دا در سڈیندے تے اپنے گھر کو دے چھک ویندے او بولو رو مسجد آنکھیں محراب کو سبحان اللہ محراب کیا بات ہے کیا بات سارے جانتے ہیں نا محراب ہاں جڑا پڑھتا ہو سی وہ جانتے نا کیا بات ہے کر سب کیا بات ہے جیو جڑا پہ مسے بڑے نہ ہو کیا پتہ محراب آدھے کے کوئی کیا بات ہے رو مسجد آنکھیں محراب کو آ نکل جلو اشاروں مسلمان اساں وچ وڑتے نہیں اساں کیندے نال گزارو سن آذان محمدی کو کیا بات سن آذان کیا بات محمدی کو اساں کیندے لکھ وین بارو کہ در آمد وی دعا اسائیہ عرضی مدینے گزارو سبحان اللہ کیا بات ہے سبحان کیا اللہ بات ہے شکر کی تاکر جدا نماز نصیب ہوگے
جڑا نماز نصیب نہ تھیوے فکر کیتا کر آون والا مہینہ مبارک آنا بھئی رحمتہ ونڑ والا سونا بابرکت مہینہ دا پہ اللہ ہی مہینے دی تیاری دی توفیق دے وے خدا دی قسم او مہینہ ہے نا بھات چلوچ بلڑ والی مہینے جی وڈے لے بلدی سبحان اللہ بے شک بے شک سبحان اللہ اے او سونا مہینہ ہے جڑی مسجد وچ کدی جھاڑو نہیں ملیا مسجد روندی پئی ہے اے او برو بابرکت مہینہ ہے مسیح دا رنگ تھینا پین صفا تھینا پین تراویاں دے مسلے دے تیاریاں تھینا پین ذرا توجہ کرے میں اپنے موضوع دے آمنا چاہنا اللہ فرمے دے سجدہ میں تو کرے خدمت اما بغدی سبحان اللہ بے شک سبحان اللہ حق سبحان ہے سب حق اللہ تعبدو الا ایاہ فرمایا سجدہ میں تو کر رہے ہیں سبحان اللہ اس ساؤنڈ کو جڑے اور آروں بیٹھے تو سنبھولو میں تو اڑے دا بیٹھا اللہ فرمے دے سجدہ میں تو کر رہے ہیں خدمت بولو بولو خدمت آج پوچھا حاجی محمد اسلام کو لو کیویں سینہ تان کے گھارے جانا میں ماں جو جیندی ہے بے شک آج جو گھارے جو وردہ ہو سی کوئی شے نظر آ نہیں ہو سی نہیں ماں جو دنیا تو ٹر گئی ہے ماں ای ہو کچھ بیٹھی آکھے بیٹا جتھے پیر ہوئی سبحان اللہ سبحان اللہ گھر والی عالمائے قرآن دی کاریائے حافظائے توجہ گھر والی جڑیے قرآن دی اگر عالمہ ہوئے گھر والی قرآن دی حافظہ ہوئے گھر والی قرآن حدیث کی تاویا ہوئے سے گھر والی وقت دی محدثہ ہوئے لیکن اللہ گھر والی دے پیرا تلے جنت نہیں رکھی اگر جنت رکھیے ماں بھولی میرے والے بے شک بے شک میں کوئی ناول دی کتاب بیٹھا پڑھ دا نہیں کر سب حق کے بندے کو انڈیا چوائے نہیں یہ وجہ ایسا مسلمان مار جو کھا گیا کیوں کھا گیا حق کے کر سب حق تقریر کو رسم رواج بنا کی دے حق کے کر نہ قرآن دے عمل تھیندا پہ نہ محمد دے فرمان دے عمل اللہ کیا بات ہے کر سب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ جیو پہ کر سب جیو پہ لوگ پتہ کیا تھے جڑی ککڑ دے وے نا بانگا کیا بانگا ککڑ نا ککڑ ککڑ جڑی بانگ دے وے جات پتہ کیا تھے پھر چھری حق کے کر سب کیا بات پھر پیر سے جڑا بانگ دے وے داتا دین بزرگ پھر چھری بانگا کھڑی دے دیئے اگر ککڑ پیوے دا انڈا کیا بات ہے کر سب کیا بات ککڑ انڈا پیوے کھمب چاہ کے ہوں دے اگر ککڑ بانگ دے وے چھری پھرے اگر ککڑ انڈا پیوے نٹھ پوے تو جڑا گھی بیڑ دا ہاتھ کھاونے ہوں دے نالے حق کے کر سب حق اتنی سوائے ہوں بانگ دیتی ہے چھری پھر چھوڑی ہے اللہ اکبر اگر وہ انڈا پیتے نٹھ پا دیتی ہے پڑے محمد جا کلمہ صلی اللہ علیہ وسلم جڑے کھا دی بیٹے وہ نہ بولو جنہاں نہیں کھا دا وہ بولو کیا بات پڑھے نبی جا کلمہ اگر میں جینے وراثت کرا دے میں جائے دے میں کہ عقل دے تھوڑے آ اگر عقل نال جینے وراثت کرنے نے جائے دے اگر بے عدلی کر کے جینے وراثت کرنے ہونا جائے دے حق کے حق کر سب حق کر سب عمر درا جیو پہ کر سب جیو پہ ایمانی دھی کو محروم کر چھوڑی اللہ جائے تیری منجی سوائی ہے جیڑی تیری منجی دے آ کے روندی رہ گئی ہے سال دے بعد پتر ختم نہیں دیوایا نماڑی دھی سامنے اپنے پیسے گھن کے اپنے پیو دے ختم دے انتظام کی کھڑی کیا بات ہے کر سب کیا بات عمر درا کیا بات ہے کر سب کیا بات آوے لگ گئی
जीवो पे कुक्कड़ कसूर है बांग जो दी है छुरी खिलाई आई और कुक्कड़ ने अंडा पीते को नकेल मार देती है। हाँ क्या बात है क्या बात है कर सब क्या बात जाए नबी से की शरीयत को कांड की है अल्लाह अकबर अल्लाहु अकबर वादे नबी से कबर चासन बे नमाजिया तू इंतजार है मोहम्मद कबर चासी पीने शराब रखे तांग मोहम्मद आवन दी क्या बात है कर सब क्या बात है नहीं करे चोरिया तांग रखे मोहम्मद कबर चासी मोहम्मद को मथे कहना लेसिया जाए नबी की शरीयत को कांड की है उको न मदनी मथे लेसी न मोहम्मद जियारत करे। क्या बात है कर सब क्या बात है जीवो पे कर सब जीवो पे रिवाज बन के तकरीर कराओ सही हुन तो कोई आदत कराओ ही ना हाँ हुन आदत कोल खानी तकरीर ना कराओ अल्लाहु अकबर क्यों मरण वाले कब्र चूठी न अल्लाहु अकबर यो जिक्र नु कहंदा वदे ना मुरादा इन जिक्र खुदा जिक्र मुस्तफा दे सदके आज दुनिया कायम नहीं तेरा जिक्र खुदा रुक गया जिक्र मुस्तफा रुक गया क़यामत आने से। अल्लाह कर सब अकबर हक अल्लाह अकबर बहुत बड़ा जुमला कर सब बहुत बड़ा जुमला क्या बात है हक के खानी तकरीर न करो सही क्यों अल्लाहु अकबर हक क्यों न करो लंगर पकाओ लाख रुपए खर्च करो जिक्र खुदा को रुके ने अल्लाहु अकबर जेड़े मोहम्मद दा कलमा पढ़ते हूं नबी दा जिक्र रुके ने। अस्तगफुर अरे अगर नबी सही दा कलमा दा मुहाबा न होंदा तेरे ते फास अल्लाह लकड़ी लाग के पिटरोल सब के फाल आवेला ए मुहाबे वाले दा मुहाबा है थवे दे पेन कपड़े पवे दे पेन खुशबूया ले दे पेन मोढे दे चेंदे पेन कब्रिस्तान तक मुझे दे सुभान अल्लाह सुभान अल्लाह बहुत बड़ा जुमला बहुत बड़ा जुमला सुभान अल्लाह जीवो पे कर सब जीवो पे क्या बात जी ने मां पियो दी नौकरी नहीं की थी मेरे वाल देखे आंखें चाख रखे जुमला देना पिए चाहे जी ने मां पियो दी नौकरी नहीं की थी मरण तो बाद 5 मंझी को छोड़े अल्लाहु अकबर कोई फायदा अच्छा ये ना बोले तू सब बोल ना सही कोई फायदा के चाहे जी ने मां को एक गिलास खीर दा नहीं पिलाया तड़पती रह गई है सिकदी रह गई है मरण तो बाद ना मुरादा अगर 5 मंझी को हो सके ना खुदा राजी थी सिया ना ज़हरा दा बाबा मुस्तफा राजी थी सिया ना बुढ़ड़ी मां राजी थी सी तेरे कुहां दा फायदा क्या है। क्या हक के कर सब हक जीवो पे क्या बात है कर सब क्या बात मां को कभी देसी मुर्गी नहीं सिखवाई पीर जो है ना पीर नाराज न थी जेड़े पीर बैठे सुभान मां को कभी देसी मुर्गा नहीं सिखवाया कर सब हक चाहे खवाया हुआ हाथ खड़ा कर मुश्किल है क्या मां को कढ़ाई तुसा नौकरी की थी पंगल में नहीं की थी मैं पहले आ गया तुसा नौकरी की थी अल्हम्दुलिल्लाह मेरे को पता है तुसा बड़ी बात के नौकरी की थी क्या बात नौकरी की ते सेला मिलता पे बेशक मिलता रास और सारे ईमान पे की दाद हमें मां मारी गई है कयामत तक दुआई करे दी रास क्या बात है बेशक हक के कर सब बहुत बड़ा मुर्शिद जो है ना मुर्शिद हक देसी मुर्गे को लावे भजा बदे चलो मुर्गे आ गए पीर दी कार जो आई है ये हजरा साहब जेड़ा ना ये कपड़ा टायरा तले बिछाई खड़े पीर दी कार तले कपड़ा मां को दुपट्टा घंडी ते करई कमाल थी के कर सब घर दे जेड़े बड़े पीर है नो पीऊ ते मां बेशक हक ए मुर्शिद बात है हक के जेड़ा बड़ा पीर घर दे विच बुढ़ड़ी मां है ते बुढ़ा पापा हक के कर सब हक जीवो पे कर सब जीवो पे क्या बात है क्या बात है कमाल कर सब कमाल क्या बात है तवज्जो है कमाल ऊंची आप सुभान अल्लाह क्या बात है कर सब आज भी करें अल्लाह फरमाते इबादत मेरी मौजू याद है ना सुभान इबादत मेरी खिदमत मां पियो दी बोले बोले मां खिदमत पियो मां पियो मां पियो दी ये कुरान आते वक़दा रब्बुका मलिक अब्दुर्रहमान साहब कई कई आंदे वे सारे तकरीर अल्हम्दुलिल्लाह उहे तो सुनते रहे वे कुरान आते वक़दा रब्बुका ये कुरान दा फैसला 15वां सिपारा है
اگر تفسیر گھر ترجمہ ہوئی تو اٹھا کے بن کے دیکھے جا اللہ فرمائے میں رب دا فیصلہ ہے اللہ کیا حکم دیتے ہی فرمایا اللہ تعبدو الا ایاہو عبادت خالص میں رب دی کرائے بے شک حق کے کر صاحب جیو پہ پیران دے اگو سجدے نہ کرائے حق سجدہ وحد اللہ شریک ہوئے رب کو بے شک جیڑا پیر کو سجدہ کرنے نام مراد جہل ہے حق کے کر صاحب حق پتہ ہی کیا نہیں قرآن کیا دے سجدہ کے کو کرنے بے شک کیا بات قرآن دے اللہ تعبدو الا ایاہ خاص میری عبادت کرائے بے شک بھائی فدا حسین صاحب میرے وال دیکھو نندرانی پہ یہ سبحان اللہ ایک رات گزریے جاگتے رہ گئے کیا بات قرآن دے عبادت میری کرائے خدمت ماں پڑھو چا قرآن پڑھو سبحان اللہ میں قرآن پڑھ کے مہر لو گال جوڑ رسی سن اللہ دا قرآن سن اللہ رب العالمین فرمائے دے اللہ فرمائے دے وَقَضَى رَبُّكَ توجہ اللہ تعبدو میری کرائے توجہ او مرحومہ بھی کوئی خانی دیامن والو اللہ فرمے دے عبادت میری کرائے خدمت وطن والدین کیا بات سبحان اللہ اتھائی صوفی خدا پر صاحب ایک عاشق دا دل پھڑ گیا دے تلے ماں دے قدمے جنت سبحان اللہ کیا بات ہے تلے ماں دے قدمے جنت ہے تے میرے آقا دا فرمانے سبحان اللہ سبحان اللہ حق کے کر صاحب حق جی آپ سبحان اللہ سبحان اللہ ذوق نہ لگ سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حی ماشاءاللہ حضرات گرامی معزز مہمان تشریف گھنائے میں پردہ پیا مطلع ماں دے قدمے جنت ہے تے میرے آقا دا فرمانے نہ اچھا بول نہ چھڑکانے ایہو قرآن دے وچ بیانے ولا تقلہما افیوں ولا تنہرہما مطا کوئی آنکھیں کاری صاحب شیر پڑھا قرآن نہ پڑھا آپ پہلے قرآن دی مہر چلنے آئے قرآن دی ولا تقلہما افیوں ولا تنہرہما وقلہما قولا کریم سبحان اللہ قرآن دے چھڑک نہ دے اما تو اوفنا کے ولا تقلہما سبحان اللہ سبحان اللہ اللہ نہیں اچھا ماں تو اوفنا کے اللہ فرمے دے تقلہما سبحان اللہ سبحان یہ بہت دسی گا نہیں تسنیہ دسی گا ہے کیا بات ہے کیا بات اچھی آپ سبحان اللہ تو ساسو کاری صاحب صرف نحو جو دسانے ساتھو کیا خبریں وحد کے دعا دھر برحال پڑھے لکھے لوگی مجمع وچ موجود ہیں اللہ فرمے دے ولا تقلہما اوفیو ولا تنہرہما سبحان اللہ وقلہما قولا کریم سبحان اللہ اللہ ماں دے قدمے جنت ہے تے میرے آقا دا فرمانے نہ اچھا بول نہ چھڑکا سبحان اللہ سبحان اللہ جیڑے پیار کرنے ہو نا ماں نہ لوہے دونوں چھو
میاں ریاست کا تشریف گنو میاں ریاست آؤ آج میں پارے کو لانا اچھی آگو سبحان اللہ اچھی آگو قرآن آتے ماں کو جھڑکا نہ دے میں پیو کو جھڑکا نہ دے میں عاشقہ دے کلے ماں دے قدمے جنت ہے تے میرے آقا دا فرمانے نہ اچھا بول نہ جھڑکانے یہ وچ قرآن دے بیانے جڑے گھر وچ ہوندی رونق ہے جندا جیندا پیو تے مائے میری انہوں تے رب راضی ہے جنہیں تے راضی پیو تے مائے سبحان اللہ سبحان اللہ جینے ماں پیو دی نوکری کر سبحان اللہ ایک بندہ ہے جڑا عمرے دی تیاری کریں دے 2 تو 4 لاکھ ویزا بھریں دے پھل پیندے سہرے پیندے عمرے والے پاسے ویندے لیکن بڈھڑی ماں ناراض ہے یہ عمرات دے منہ دے ماریا ویسیا یہ نمازات دے منہ دے ماریا ویسیا یہ تسبیحات دے منہ جا ماریا ویسیا جنے اتے ماں پیو راضی ہے اندے تے خدا بھی راضی ہے زہرا دا بابا مصطفیٰ سبحان اللہ سبحان اللہ آخری گل تے مک گئی تقریر توجہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مشکات شریف کی حدیث پاک ہے سونے نبی دا مٹھا فرمان ہے پاک نبی دی کچہری لگی ہوئی ہے توجہ میرے والے پاک نبی دی کچہری لگی ہوئی ہے دربار مصطفیٰ دے وچ صدیقی بیٹھے سبحان اللہ سبحان اللہ بھر گیا سبحان اللہ سبحان اللہ صدیق پاک ہی بیٹھے عمر پاک ہی بیٹھے سونا عثمان ہی بیٹھے سونا علی تھوڑی دیر گزری ہے میرے پاک نبی دی دربار دے ایک صحابی آئے جننا سیدنا ابو ہریرہ سبحان اللہ سبحان اللہ سلام تو گھن آمن کو لو پہلے آپ دا نا ہے عبد الشمس والدل اسلام گھن ہے ابو ہریرہ اندہ حضور رکھے نا عبد الرحمن سبحان اللہ جنا بلیہ نال پیار کی تو حضور فرمایا ابو ہریرہ او بلیہ دا کیا آج تک حدیث ہے بخاری اٹھا ابو ہریرہ عبد الرحمن دا لفظ کہنی عبد الشمس دا لفظ کہنی بخاری وچ ابو ہریرہ مسلم وچ ابو ہریرہ ترمذی وچ ابو ہریرہ نسائی وچ ابو ہریرہ ابن ماجہ وچ ابو ہریرہ خدا دی قسم مسلمانوں توجہ کرائے ابو داؤد وچ ابو ہریرہ لوگ آکھیا ابو ہریرہ تیرا نام عبد الرحمن ابو ہریرہ کیوں سڑوے نے وہاں کے لوگوں کیا پوچھتے اے ابو ہریرہ نہ میں رکھے نہ میری امی رکھے نہ میرے بھی میرے والے نہ میرے بھی رکھے نہ میرے بھیرا رکھے وہاں کے ابو ہریرہ نہ چھائے رکھے وہاں کے جننا عرشان احمد فرشاد محمد سبحان اللہ لا تکبیر لا رسالت او ماما دنیا دیا ماما زندہ ان توجہ کرائے کل مادی پیارز کرے نا آخو ابو ہریرہ جو آئے میرے پاک نبی دی کچہری لگی ہوئی ہے سیدنا ابو ہریرہ سیاہ کے سلام والائے سبحان اللہ کہیں سلام والائے حضور دے صحابی کہیں بولو حضور دے صحابی جواب کہیں دیتے سنے نبی پاک اساں یا تو سامی عاشق کو سلام ولاؤ میاں صاحب محبت نال جواب چڑے وے ناز دے فخر ود وے میں تیرے کو پوچھدا جتے صدیق بیٹھے عمر پاک بیٹھے عثمان غنی بیٹھے
میرا پاک علی جل مرتضی شیر خدا حسنین کریمین دا بابا بیٹھے والسین دے ان من علی نو جیوے میرا دے ان من علی نو جیوے میرا دل ان من علی نو جیوے میرا دل منکر علی دا منکر علی دا دل پٹان لے علی نو ابو ہریرہ سلام علیہ زہرا دے بابے سلام کا جواب دیتے میں داؤنا تھی تو قربان ہونا ابو ہریرہ دے اکھا تو قربان ہونا دے حضور دا چہرہ دکھتے چہرہ دیکھ کے ناپاک نبی کو سلام ملائے حضور سلام دا جواب دیتے اے حضرت ابو ہریرہ فرمینے پھر کے میرا کلے جا سبحان اللہ سبحان اللہ واقعی صدا عمرہ برا یہ جواب دے وے ہاں ٹھر دے امی نے جواب دے وے ہاں ٹھر دے تو جنہ پاک محمد جواب دیتے جنہ زہرہ دے بابے جواب دیتے ابو ہریرہ سے فرمن لہا پھر گئے بکیاں یخ ہو گئے کیونکہ پاک نبی سلام دا جواب دیتے یہ لجپال نبی نگاہ اٹھائیے مکتی پہ یہی تقریر ہے ابو ہریرہ دے چہرے دے پائے گئی ہے اتھے میں ابو ہریرہ سائیں اکھائے چولیر ابو ہریرہ سائیں روندے ہوئے پاک نبی دی دربار جہادر تھل حضور پوچھ گیتے یا ابا ہریرہ سبحان اللہ ما یبکی گا ابو ہریرہ کہیں روئی کیوں ودا رونے سن جواب ابو ہریرہ ہاتھ جوڑ کے آدھے سونا ہی میں کوئی نہیں رونا دل کو چوٹ لگ دیئے پہلے دل زخمی تھی نے والنرم تھی نے ولاکھی چوہاں جھان دیئے حضور فرمایا کیوں ودا رونے اتھائی شاگر شدہ بادی کلم چاچا دیئے ان کیا لکھے اور آنکھ پھڑ کے پئی پھڑ کے دل نہ پھڑ کے ہنج نہیں ڈھاندی تاریخ جردی چوپا سے جے کھڑ کے نہ ہنج نہیں ڈھاندی ہجر فراق دی سینے وچ جے پھڑ کے نہ ہنج نہیں ڈھاندی ہنج شاکر لہو عرق دائے لہو پڑھ کے نہ ہنج نہیں ڈھاندی سبحان اللہ سبحان اللہ حضور فرمایا ابا ہریرہ کیوں ودا رونے وہاں کہ سونا میں تھوڑا نوکر ہاں غلام ہاں پر پچھو کلمہ پڑھتا اسلام قبول کیتے حضور فرمایا ادھر ٹھیک ہے روندہ کیوں ہوتے ہیں عرض کریں نے سونا جڑی میری جاون والی امی ہے نا ایک خطب دا سامان رکھے دن تو سبحان اللہ سیدنا ابو ہریرہ سائیں ہاتھ جوڑ کے عرض کریں سونا جڑی میری امی ہے ان تو حاجہ کلمہ کہنی بابو ہریرہ تاجہ کلمہ کہنی سی پڑھائی سلام قبول کہنی سی گیتا دین اسلام دیتے میری اماں دال ہی کریں گی حضور فرمایا پھل کیا کھنا چاہنے آدھے سونا تاری دربار چاہیا تو سالہ دے پیغمبارے وے زہرہ دے بابے وے حسنین دے نانے وے تو ساہت چاہ کے میری اماں دے بارے دعا چمنگو اللہ میری اماں کوئی سلام دی دولت نصیب سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضور نے اللہ دی بارگاہ دے وچ ایویں ہاتھ چاہتن کیا بات ہے بچوں کرنا میرے وال دیکھیں ہاتھ چوین آکو ہاتھ کوئی عام نہ ہن ید اللہ فوق ہے سبحان اللہ وقت دے غوث دے ہاتھ نہ ہن وقت دے کتب دے ہاتھ نہ ہن کہیں وقت دے عبدال دے ہاتھ نہ ہن کوئی ہاتھ ہن زہرہ دے بابے سبحان اللہ سبحان اللہ حضوری میں
ہاتھ چاہتے میرے وال دیکھیں ہٹ بھائی ہٹ چھوٹے چھوٹے راگن سی من حضوری میں ہاتھ چاہتے کیا بات ہے اور مشکات شریف دی حدیث بیٹھار سے کرے نا انہیں سونے نبی ہاتھ چاہتے نا اللہ دی بارگاہ میں تیرے کل کچھ جانے جنہیں حضور ہاتھ چاہتے ہو سے اسمان دے کھڑکیاں کھلیاں ہو سے سبحان اللہ بے شک جنہیں میرے سونے نبی نے ہاتھ چاہتے نا سبحان اللہ ید اللہ والے ہاتھ سبحان اللہ دی بارگاہ چارج کی تھی اللہم مہدے ام ابو ہریرہ سبحان اللہ سبحان اللہ بن دیو بیٹا سبحان اللہ سبحان اللہ حضور نے اللہ دی دربار چارج کی تھی اللہم مہدے ام ابو ہریرہ اللہ سیاں سونا اللہ میرا خالق اللہ میرا مالک اللہ یہ ابو ہریرہ دی جڑی اماں ہے سبحان اللہ کیا بات ہے کر سب کیا بات ہے یہ میرے غلام دی جڑی امی ہے نا وہ اسلام تو بالکل نہ واقف ہے میرے کلمہ نسی پڑھا میرے دین کو نسی مننا میں کو محمد ہی نسی مننا میں تیری دربار ہاتھ چاہ کے رب دعا پیا کرے نا میری دعا دی لاج رکھیں انہیں اللہ دے پاک نبی دعا منگی اللہم مہدے ام ابو ہریرہ اللہ سیاں ابو ہریرہ دی امہ کو ہدایت دے چاہ سبحان اللہ یہ دعا ختم کہنی تھی جبریل آگے کیا کون آگے جبرائیل جبریل آگے سونا بس کرو اللہ نے عرشان دے دعا قبول کر چھوڑا سبحان اللہ سبحان کو خوشخبری دے چاہ اللہ نے تیری دعا عرشان دے قبول کر چھوڑی ابو ہریرہ سے فرمائے گھر جو گیا اماں دا چہرہ میں ڈٹھے ہوں میرا چہرہ ڈٹھے زبان دے پردی کھڑی ہے اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمدن عبدہ و رسولہ تو حضرات محترم واجب الاحترام زی قدر دلی دعا ہے اللہ تعالیٰ اماں مرحومہ دی بخشش فرماوے اللہ اماں مرحومہ دی درجات بلند فرماوے اللہ آپ دی قبر دے کروڑ ہا رحمتہ دا نزول فرماوے یہ جو کچھ لنگر پکائے نے اللہ اپنی بارگاہ دے وچ یہ لنگر قبول فرماوے توڑا ساڑا رل پہنا ٹور آونا اللہ اپنی بارگاہ وچ قبول فرماوے یہ ایک منٹ دے ہوتے ہیں نا والختم شریف پڑھ دیں ایک منٹ بس نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ